السلام علیکم لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل، تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ، بہت بہت مبارک جی، ڈھیراں مبارکاں بنگلہ دیش دی عوام نوں۔ او میں کہنا واں کہ چھا گئے نیں جناب، بنگالیاں نے پٹ کے رکھ چھڈیا سارا کجھ حسینہ دا۔ ہاں، حسینہ بھج گئی، نس گئی، بیڑے غرق ہو گئے۔ ہاں، بابا جی فرماندے نیں، یار ایہہ توں خبر بعد چ سنائیں، پہلے میرا پیغام جیہڑا نا اوہ قوم تک پہنچا دے۔ میں کہیا، بابا جی تہاڈا کی پیغام اے؟ بابا جی فرماندے نیں، ایہہ 25 کروڑ حشرات الارض۔ اوئے ہوئے ہوئے۔ بابا جی فرماندے، ایہہ 25 کروڑ کیڑے مکوڑیو، ایہہ بجلی دا بل ویکھ کے پکھے نال لٹک جان آلیو۔ ہاں، او کوئی شرم کھاؤ۔ او ویکھو گوانڈھی تہاڈے کنے اگے چلے گئے تہاڈے توں، ہیں؟ اوئے اوہناں نے قربانیاں دتیاں، ہاں، لیکن پچھے نہیں ہٹے اوہ۔ ہاں، اوہ باہر نکلے تے اوہناں نے واپس جان توں انکار کر دتا۔ بابا جی فرماندے نیں کہ حق اور سچ لئی کھڑے ہونا، ایہہ کوئی عام لوکاں دا کم نہیں گا۔ ہاں، ایہہ بڑیاں قوماں جیہڑیاں نیں بڑیاں، اوہ ثابت کردیاں نیں نکل کے باہر کھڑیاں ہو کے۔ ہاں، ایہہ بنگلہ دیش دی قوم عظیم قوم اے۔ ایہناں نے پہلے وی جیہڑا نا اوہ آزادی لئی کمپنی کولوں۔ ہاں بھئی، میں نہیں کہواں گا پاکستان کولوں لئی۔ ہاں، اوہ کمپنی دا راج سی، یحییٰ ٹھگ بے غیرت بیٹھا سی اوتھے۔ ہاں، اوہدے کولوں لئی، اگلے کھڑے ہو گئے۔ ہاں، تے اسی سمجھ رہے کہ جی اوہ مجیب سی جی، ایہہ جی اوہ اپنا مجیب خاندان سارا ایہہ اوہ انڈیا پچھے، او بھائی اوہ عوام ہی خلاف سی۔ ہاں، اوہ عوام نے انکار کر دتا سی اوہدا وی کہ بھائی اسی ایس ڈکٹیٹرشپ دے چکر دے وچ نہیں آندے۔ ہاں، اسی غلام نہیں بننا، تسی رہوو غلامی، تہانوں مبارک، اسی نہیں بناں گے غلام۔ ہاں، اوہناں نے اودوں وی آزادی لئی۔ اوہ دیکھو اج وی اوہ مجیب جیہڑا مقبول لیڈر اے، حسینہ واجد، ہاں جی، جیہدی اینی پذیرائی، لیکن جدوں ہی حسینہ بنی ڈکٹیٹر، ہاں، حسینہ بنی ڈکیت، اگلے کھڑے ہو گئے۔ اوہ کہندے، جاؤ بھائی، اسی اوہدے نال آں جیہڑا عوام دے نال اے۔ ہاں، ایسی گل کوئی نہیں، چل نکل۔ احتجاج کیتا اور باہر نکلے، اور جے باہر نکلے اوہ، میں کہنا بھئی اشک اے، بھئی بڑیاں بڑیاں قوماں رشک کرن گیاں ایہناں تے، اللہ دی قسم اے۔ اور ساڈے ورگیاں قوماں شرم کرن گیاں۔ ہاں، اوہ بے غیرتی دے پانی چ ڈب مرن گیاں کہ دیکھو اگلے نکلے، اوہناں نے آزادی لے لئی۔ ہاں، اسی اجے تک جیہڑا نا اوہ بیٹھے دعاواں ہی کر رہے آں کہ اللہ کیڑے پین ایہناں نوں، اے اللہ ایہناں نوں چک لے، ایہہ چوراں لٹیریاں نوں چک لے۔ ہاں، تہاڈا بیڑا، اسی ایتھے تیکر ہی آں اجے۔ ہاں، لمبے پے کے سو رہے آں یا فیر پاسپورٹ بنوا کے، ویزے ووزے لوا کے جیہڑا نکل سکدا اوہ نکل رہیا۔ ہاں، باقی پکھے نال کوئی جھوٹ رہیا، ہاں، کوئی اپنا ٹرین نال ریساں لا رہیا، اوتھے فارغ ہو رہیا، باہرو باہر لاہور ہو رہیا۔ ہاں، بس ایہہ قوم اے ساری۔ ہاں، 25 کروڑ حشرات الارض آں اسی۔ ہاں، ویسے ایسی گل کوئی نہیں۔ میں کہیا، بابا جی نہیں، ایہہ قوم وی اٹھ رہی اے۔ بابا جی فرماندے، ہاں، جیویں اٹھ رہی اے نا، ایہنوں کوئی اگلے کوئی 200 سال لگن گے۔ ہاں، اوتھے پہنچدے ہوئے جتھے اج بنگلہ دیش دی قوم کھڑی اے، ہاں، جتھے اوہ عوام کھڑی اے۔ بابا جی فرماندے نیں، میں سمجھایا سی حسینہ نوں۔ میں کہیا، بابا جی تسی کی سمجھایا سی؟ بابا جی فرماندے سی، میں سمجھایا سی ایہنوں کہ اینا ظلم و تشدد نہ کر، ہاں، لوکاں تے، چپ کر کے سامان بنھ، ہاں، تے میرے نال نس جا۔ بابا جی فرماندے، اوہنے ہن جیہڑا نا دیکھو، اوہنے ریجیکٹ کیتا، ہاں، ہن کلی دوڑنا پیا اوہنوں۔ تیرے گھر کون ہیلی کاپٹر چ دوڑی اے؟ ہاں، اور میں کہنا کہ جی اوہناں نے قبضہ کر لیا اوتھے عوام نے، اور عوام پوری پرائم منسٹر ہاؤس دے وچ جناب اتے تھلے، ہاں جی، بلڈنگاں تے چڑھ گئے۔ ہاں، ایہو جی پاکستان چ کوئی بلڈنگ نوں ہتھ وی لا لیندا تے اوہنوں 9 مئی دے کیس اندر کر دینا سی ایہناں نے۔ ہاں، لیکن اوتھے نہیں، ہاں، عوام۔ اور میں کہنا کہ سلام اے بھئی اوہناں دے آرمی چیف نوں۔ اوہ بلے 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 بھئی، بہت اچھے بھئی، بہت شاباش، ویل ڈن۔ ہاں، اوہنے جناب حسینہ نوں کہہ تا کہ حسینہ، اسی اپنی قوم دے خلاف نہیں کھڑے ہو سکدے، اسی ایہناں تے گولی نہیں چلا سکدے۔ ہاں، اسی ایہناں نوں الٹا لٹکا کے ایہناں نال اٹاں نہیں بنھ سکدے حسینہ۔ سانوں توں ایہہ نہ سمجھ کہ کوئی ہور فوج اے۔ ہاں، ایہہ بنگلہ دیش دی فوج اے۔ ہاں، بنگلہ دیش دا آرمی چیف اے۔ ایہہ اپنی عوام دے نال کھڑا ہویا۔ اوئے بلے تیرے آرمی چیف، جا تینوں اسی پاکستانی وی سلام کردے آں۔ توں اپنی قوم نال کھڑا ہویا۔ جیہڑا جیہڑا اپنی قوم نال کھڑا ہویا، ہاں، اوہ امر ہو گیا۔ تے جیہڑا چوراں لٹیریاں نال کھڑا ہویا، اوہدا بیڑا غرق ہو گیا۔ ہاں جی۔ ہاں، میں ایویں گل کر رہیا ویسے۔ ہاں، کہ دیکھو کنا اچھا دیکھو سسٹم اے، اور سمجھ گیا کہ بھئی عوام باہر نکلی، عوام نہ نہیں۔ حالانکہ حسینہ نے پولیس کول بڑیاں زیادتیاں کروائیاں، بڑیاں گولیاں چلوائیاں اور بڑا ظلم اوہناں نے جیہڑا نا برداشت کیتا بنگلہ دیش آلیاں نے، لیکن پچھے نہیں ہٹے اوہ۔ تے ہن اوہ کی چاہ رہی سی کہ فوج جیہڑی اے اوتھے دی، بنگلہ دیش دی، ہاں، اوہ ٹٹ پوے عوام تے، ایسی تیسی پھیر کے رکھ دیوے۔ لیکن اوہ کھڑی ہو گئی فوج کہ نہیں، اسی اپنی عوام دے خلاف نہیں ہو سکدے۔ ایہہ فوج اے، ایہہ فوج اے جیہنے انکار کر دتا کہ نہیں، عوام دے خلاف نہیں۔ عوام دی اکثریت ساریاں نوں پتہ کی اے۔ ہاں، اور پاکستان دے وچ وی ساریاں نوں پتہ عوام دی اکثریت کتھے کھڑی اے۔ ہیں، لیکن بنگلہ دیش دی جیہڑا ہے نا سسٹم، بابا جی فرماندے نیں کہ یار اوہ واقعی ایہہ تاں بڑے اچھے اقدام اے۔ ہاں، اوہ بندے میں دیکھ رہیا واں کہ چڑھے نیں بلڈنگاں تے۔ ہاں، بابا جی فرماندے نیں کہ یار اوہ ملک اے اک اوتھے وی۔ میں کہیا بابا جی کتھے؟ بابا جی فرماندے آ یوگینڈا دے لاگے تاگے۔ میں بابا جی یوگینڈا دے لاگے تاگے کیہڑا ملک اے؟ بابا جی فرماندے ہے کوئی، ہاں، اوہدی میں تینوں خبر دے رہیا۔ میں کہیا بابا جی کی؟ بابا جی فرماندے اوتھے وی اک بندہ لگا سی۔ ہاں، اوہ چوراں نے لایا سی اوہ بندہ۔ میں کہیا بابا جی اوہ کون بندہ؟ بابا جی فرماندے بڑا طاقتور بندہ۔ ہاں، تے بابا جی فرماندے نیں کہ اوہنے جیہڑا نا بیڑا جیہڑا غرق کیتا قوم دا، ہاں، اللہ دی قسم اے، ہر قوم دا بندہ جاندا اے۔ ہاں، کہ بھئی، میں کہیا بابا جی کیہڑی قوم دا بندہ؟ بابا جی کہندے یوگینڈا دی قوم دا بندہ جاندا اے۔ ہاں، کہ اوتھے جیہڑا بیڑا غرق کیتا چوراں نال رل کے ایہناں نے۔ ہاں، میں کہیا بابا جی ایہہ کہانی سنی سنی لگدی اے کتے۔ بابا جی فرماندے نیں کہ بھئی ایہہ تھوڑا جیہا نا غیرت کھانی چاہیدی اے ساڈی قوم نوں وی، اوہناں دی قوم توں، کہ بھئی دیکھو اوہ کس طرح کھڑے ہوئے اور پرامن طور تے، کوئی اوہناں نے جلاؤ گھیراؤ یہ وہ فلانا ٹک، تھوڑا بہت ہو وی گیا تے ہو گیا، لیکن منو حاصل قوم جیہڑی اے بڑے پرامن طریقے نال اوہناں نے مارچ کیتا، مارچ کر کے اور نکلے نیں جناب، اوہ سڑکاں تے آ گئے نیں ساری قوم۔ تے بابا جی فرماندے نیں کہ ساڈی قوم نوں سکھنا چاہیدا کہ اندر بیٹھے روٹی ٹکر کھاندے جیہڑا نا، ہاں، اوہ آزادی نہیں لبھدی۔ ہاں، ایہناں ڈکٹیٹراں کول جے آزادی لینی اے نا، چور لٹیریاں کول، تے باہر آنا پئے گا۔ ہاں، ایویں نہیں کہ خالی جیہڑا نا اوہ اک جلسہ اودھر کر لیا، اک جلسہ اودھر کر لیا۔ اج ویسے بڑا وڈا جلسہ ہو رہیا اے۔ ہاں، جلسے توں مینوں یاد آیا۔ ہاں، گل تے میں ہور کرنی سی۔ ہاں، لیکن اوہ فیر خطرہ اے کہ ڈالر ڈولر نہ آ جائے۔ ہاں، ایس کر کے چلو ہن اسی ذرا، ہاں، پتلی گلی تے نکل جاندے آں۔ ویسے احساس ہونا چاہیدا تہانوں۔ تے خیر، دوجے پاسے جناب جلسہ ہو رہیا بڑا کمال قسم دا، کمال لیول the Swabi دے وچ۔ میں کہنا کہ دنیا ٹٹی پئی اے، لوکی باہر آ رہے نیں اور لوکی جیہڑا نا اوہ دس رہے نیں کہ بھائی اسی اج وی عمران احمد خان نیازی دے نال کھڑے آں، اسی اج وی اس مرشد دے نال کھڑے آں جیہنے قوم نوں جیہڑا نا اوہ آزادی دی جاگ لائی اے۔ ہاں، جیویں دہی نوں جاگ نہیں لگدی، اوہ دہی بن جاندا سارا، ایویں ای خان صاحب نے پوری قوم نوں جاگ لا دتی اے آزادی دی۔ ہاں، اج جو تسی دیکھیا نا بنگلہ دیش دے وچ، ہاں جی، ایہدی جاگ پاکستان چ لگدی۔ پاکستان تھوڑی جیہی سست قوم اے، تھوڑی جیہی ڈری ہوئی اے۔ ہاں، لیکن جے نکل آئی، ہاں، بابا جی کہندے ایہی تے پرابلم اے، نکلدی نہیں۔ ہاں، گلاں ای بنیاں نیں بس۔ بابا جی کہندے ایہہ جیہڑے پاکستان چ نہیں بیٹھے حسینہ دے یار۔ میں بابا جی پاکستان چ حسینہ دا یار کون اے؟ بابا جی کہندے ساریاں نوں پتہ اے۔ ہاں، جو گیم حسینہ پاندی رہی اے ایتھے، ہاں، اوہ ایہہ ایتھے پاندے رہے پئے نیں اج تک۔ بابا جی کہندے ایہہ جیہڑے یار نیں اوہدے حسینہ دے، اوہناں نوں وی پتہ اے۔ اوہ کہ بھئی کوئی گل نہیں، ایہہ بے غیرت قوم اے۔ ہاں، کیڑے مکوڑے نیں۔ ہاں، ایہہ کتھے؟ ہاں، دفع کرو۔ ایہہ کوئی ہور ہویا وی سسٹم، اک ادھی ہور بلڈنگ پھونک دیاں گے، 10-15 پھڑکا دیاں گے۔ ہاں، باقی چک کے لے جاواں گے ڈالیاں ڈولیاں دے وچ۔ ایہہ قوم فیر ڈر جائے گی، فیر بہہ جائے گی۔ ہاں، میں کہیا بابا جی ایہہ تے سسٹم اے سارا۔ بابا جی فرماندے نیں کہ بھئی پتہ ای اے نا، اوہ تاں ای کہندے نیں کہ بھئی فارغ اے قوم، لیکن اک گل بھل رہے نیں۔ ہاں، کہ جیہڑی جاگ لگ گئی اے نا، ہاں، اوہ جاگ نہیں جانی۔ ہاں، ایہہ جاگ ہن لگ گئی اے، اج نہیں تے کل۔ سمجھ جاؤ کہ عمران احمد خان اج وی کہہ رہیا اے کہ میں اپنی فوج دے نال کھڑا واں، میں اپنے جواناں دے نال کھڑا واں۔ ایہی بندہ اے جیہڑی اوہ ساری ریپوٹیشن جیہڑی نا واپس لے کے آ سکدا۔ لوکو، میں تے جنے مرضی نعرے لا لواں، زندہ باد، زندہ باد، میرے دلوں وی زندہ باد۔ ہاں، لیکن لوکی نہیں من رہے، یقین کرو، لوکی نہیں من رہے۔ ہاں، لوکاں نوں اندروں پتہ کہ یار، پاکستان دا بیڑا غرق کرن والے ایہہ نیں، پاکستان نوں تباہی دے دہانے تے پہنچان والے ایہہ نیں۔ اوہناں نوں پتہ سارا۔ ہن بولن دی ضرورت نہیں، دسن دی ضرورت نہیں، کسے نوں کوشش وی کرو نا کہ نہیں یار، ایہہ نہیں، اوہ نہیں، اوہ کہن گے نہیں، سانوں پتہ اے بھائی کہ ایتھے کنے یکھی کیتی اے۔ ہاں، ایہہ حساب چل رہیا، ایہہ بیڑے غرق ہو رہے نیں تے سمجھنا چاہیدا اے۔ پہلے ہی ہوش دے ناخن لینے چاہیدے نیں تے اپنی عوام نال آ کے کھڑے ہونا چاہیدا اے، جیویں کہ بنگلہ دیش دی جیہڑی اپنا کمپنی اے، اوہ کھلوتی آ کے اپنی عوام نال۔ ایتھے دی کمپنی نوں چاہیدا اے کہ اپنی عوام نال آ کے کھلووے، اپنی عزت بحال کراوے، ایہہ چوراں لٹیراں توں جان چھڑاوے اپنی۔ ہاں جی، تے باقی اج میں کہنا واں کہ دنیا ٹٹ گئی اے اوتھے۔ صوابی چ بڑا وڈا جلسہ اوہناں نے کر کے اج دس دتا کہ بھئی ایہہ تاریخی کم ہو گیا تے ایہہ جلسے جیہڑے نیں نا، ہاں، ایہناں نوں تھوڑا جیہا ایہدا رخ بدلو۔ ہاں، ہن جلسیاں دی اتنی ضرورت نہیں ہیگی۔ ہن اک لانگ مارچ ہوئے، ہاں جی، جیہڑا کہ چلے، پہلے تے پہنچے اڈیالہ، ہاں، اوتھوں کڈھے مرشد نوں، فیر اوہ جائے سدھا اسلام آباد۔ ہاں، پرامن طور تے، بالکل پرامن طور تے جیہڑا نا اوہ جائے اسلام آباد، اوتھے جا کے بہہ جائے کہ لو جی، سانوں ایہہ ڈکیت، ایہہ چور منظور ہی نہیں، ایہہ چوری شدہ مینڈیٹ جیہڑا لے کے آئے نیں بغیرت، سانوں ایہہ منظور ہی نہیں۔ ہاں، تے ویکھو فیر تہاڈی سنی جائے گی۔ جیہڑیاں قوماں باہر نکلدیاں نیں، اوہناں دیاں سنیاں جاندیاں نیں۔ میں کہیا، بابا جی، تسی وی دعا کرو۔ بابا جی فرماندے، یار، میری دعا ہن کتھے قبول ہوندی؟ میں کہیا، کیوں بابا جی؟ یار، دعا تسی کر دیو، ہو جائے گی۔ بابا جی فرماندے، نہیں، میری دعا جے قبول ہوندی ہوندی، ہاں، تے میرا اج ڈڈو نال ویاہ ہو گیا ہوندا۔ آپے اپنی اپنی دعا کرو فیر۔ ہاں، ڈپٹیا، آ لیا ڈالا، لے چکے سینہ نوں۔